دیکھتی آنکھوں سنتے کانوں مسکراتے ہوٹوں خالد کا سلام۔ چہرے تو ذرا نقاب ہٹاؤ، چہرے تو ذرا نقاب ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ کریندے ہو کتنی محبت اتنا ڈسا دے وہ تو مہربانی ہو سی۔ بہوڈی خزاں دے ستم سہے ہن ہن بہار بھی آوے، پا دے سپا دے آون دی خبر سنا دے وہ تو مہربانی ہو سی۔ چہرے تو ذرا نقاب ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ پڑھ چکاں تیرے چہرے تو اپنی قسمت دا حال، پڑھ چکاں تیرے چہرے تو اپنی قسمت دا حال۔ میری ویران زندگی کو اگر گلستان بنا دے وہ تو مہربانی ہو سی۔ جاندا بھی ہاں تے کو پاون دے کئی رستے ہن، جاندا بھی ہاں تے کو پاون دے کئی رستے ہن، تساں صرف اجنبیت دی دیوار گرا دے وہ تو مہربانی ہو سی۔ چہرے تو ذرا نقاب ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ کول آ کے بھی دل دی کوئی گال کریندا نہیں بھی کیوں، میرے دل تو اگر ایہو بوجھ ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ کئی چکر لائے ہن اساں تیرے، کئی چکر لائے ہن اساں سجن تیرے گھر دے، اپنے بوہے تو ایک واری چک ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ آدھن قصور ہے میرا، آدھن قصور ہے میرا، کہیں میرے کو جو کہیں چاہیا جو نہیں، آدھن قصور ہے میرا، میرے کو کہیں چاہیا جو نہیں خالد، اپنی چاہت دا اگر میرے کو تساں یقین دیوا دے وہ تو مہربانی ہو سی۔ چہرے تو ذرا نقاب ہٹا دے وہ تو مہربانی ہو سی۔ کریندے ہو کتنی محبت اتنا ڈسا دے وہ تو مہربانی ہو سی۔